الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت صدق اللہ العظیم قال النبی صلی اللہ علیہ وسلم ان الحسن والحسین سید شباب اہل جنہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا مولانا محمد وآل محمد وصحاب محمد بمل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. بھئی آواز نہیں آ رہی، میں نے گونج پہ جائے. الصلاۃ اللہ پاک جس وقت بیٹھے ان کی بخشش فرمائے، درجات کی بلندی فرمائے. اللہ سن سارے حضور دا پیار عطا فرمائے. حضور عشاء دی نماز پڑھا کے گھر چلے گئے. ایک صحابی نو کام پہ گیا سرکار دے نال. وہ صحابی آدن کہ میں ملن واسطے گیا، میں دستک دیتی. حضور جس ٹائم باہر آئے، آپ نے اپنے جسم دے ایک چادر کیتی ہوئی ہے، اور حضور دا جڑا جسم آئیو پہلے میں ذرا بھاری نظر آ رہے ہیں. جبکہ عشاء جس ٹائم حضور نے پڑھی آئی اس ٹائم میں معاملہ نہیں آئی. ان چادر بھی سرکار کیتی ہوئی تو جسم بھی تھوڑا بھاری نظر آ رہے ہیں. میں سوال کیتا، حضور میرا جواب کر کے سوال سن کے جان لگے. میں کہ یا رسول اللہ انہیں اپنا نماز کٹھے پڑھی آئی، اس ٹائم آپ کا جسم اتنا بھاری نہیں آئی. حضور دسن کی بجائے میرے قریب نے چادر مبارک ہٹائی. اس صحابی یاد ہے کہ میں دیکھیا حضور دے ایک پاسے امام حسن تے دوے پاسے امام حسین حضور دے جسم نال چمٹے ہوئے. دے امام حسن چمٹے دے حسین چمٹے. سرکار فرمایا میری گل ہے، میں جس ٹائم عشاء پڑھا کے گیا گھر، حسن آ کے میرے نال کھیڈن لگ گیا. اس گھر نال جنوں پیار ہے وہ بندہ بولے، باقی اپنی نصیب کی گل. حسن کھیڈدا پیا، حسین بھی آ کے کھیڈن لگ گیا. یہ جنت دے سردار یہ ہیں جہاں نام بولن تے تینوں لقبہ پی گیا سرداری نہ کرے جنت دی. حضور فرمایا ایسا گلا کہ میں پھر اتنے چادر کر رہی اپنے، کدی میں حسن نو چوما کدی حسین نو چوما. ایویں محبت والی گلاں میں اپنے نواسے نال کر رہا ہوں. تو دتی دستک، ہن میں کہ انہاں نوں اتاراں. یہ رومن لگ گئے سن. حسنین روندے تے محمد نو تکلیف ہوندی. اس واسطے جی میرے سینے تے لیٹے ہویا میں چادر اتے کر لئی. چادر اتے کر کے تے میں تیری گل سنی. اچھا گل ہجے مکی نہیں. حضور مڑو تھائیں کھڑے ہو کے دعا دیتی، خان صاحب یا اللہ جیڑا میرے حسن تے حسین نال پیار کرے تو وہ دے نال پیار کر. یا اللہ جیڑا حسن تے حسین نال پیار نہ کرے میں محمد دا بھی انہوں پیار نہ دے رہی. جے نال زہرا دا بابا پیار نہ کرے مولا تو بھی وہ دے نال پیار نہ کرے. رسول نانا بابا علی اجے بھی پوچھن حسین کی جڑا حسین تو واقعہ میں اچھی سبحان اللہ. رسول نانا
حسین کی حسین دی ماں نبی دی دھیے حسین دی ماں نبی دی دھیے اجے بھی پوچھن حسین کی اللہ بھی چشتی کو مدینے لے جائے بڑا اچھا پریڈ کرنا ہوں کئی ایویں تانکی کی رکھنے میرے یار میرے یار کا قصور کو نہیں ہے بالکل 100% صحیح چلے جائے رتی برابر کا فرق کوئی نہیں برت چھیڑنا نہیں چاہیے جڑا بندہ صحیح چلا رہا ہے انہوں تانگ نہ کرو ہے سبحان اللہ دلی سبحان اللہ اچھی کرو ذرا رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی حیران نے سب یزیدی ٹونے بغیر دھڑنے حسین بولے بغیر دھڑنے حسین بولے شہیداں دی اے ہو زندگی اجے بھی پوچھنا حسین کی حسین کو دے نبی چپلے تیسرائے امام جھلیا تیسرائے امام جھلیا حسین پنجتر دا پنجواں جیے جڑا بول سکتا بولے حسین پنجتر دا پنجواں جیے اجے بھی پوچھنے حسین کی رسول نانا رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی توجہ ہے تھوڑی کربلا وچ 22,000 بندے واپس گئے جڑے زندہ انہاں کول تلواراں بھی ہیں انہاں کول نیزے بھی ہیں انہاں کول سواریاں بھی ہیں انہاں کول پانی بھی ہے انہاں دا تخت بھی ہے انہاں دا تاج بھی ہے انہاں دے گھر بھی ہیں لیکن 22,000 وچوں مینوں کوفہ یا کربلا یا بغداد یا نجف وچ کسی دی قبر نہیں ملے کسی دا گھر نہیں ملیا لیکن دوسری جانب جڑے 72 لوگ ہیں جنہاں دی گردناں کٹ گئیاں جنہاں دے بازو کٹ گیا حسین واسطے ہے سبحان اللہ پڑے گا پانی انہاں دا بند ہی 3 دن تے شیلٹر انہاں دے جلا دیتے گیا کڑیل جوان بھی ذبح کرائے گئے اور معصوم علی اصغر بھی ذبح ہویا بھائی جان مینوں 72 دے روزے نظر آئے جنہاں دے 14 تے 10 دروازے سونے دے لگے پڑے اور 24 گھنٹے اتنے قرآن بھی پڑھیندا پیا تے محمد دی ذات تے درود بھی پڑھیندا پیا بھائی جان کاری بڑے بڑے سامان لے گیا تو سب لسٹ میں آج سامان چاہیے مہربانی پریشان ہو تو نہ میرے پریشان کرو ماں چکی چلاوے رب دا قرآن پڑھے بولو یار آٹا گنے رب دا قرآن پڑھے بھائی جان جھولا جھلاوے رب دا قرآن پڑھے قاری بڑے بڑے عالم بڑے بڑے مفتی بڑے بڑے لیکن حسین ورگا قاری کائنات دے اندر کسی ماں جمایا ہی کوئی نہیں جنہوں زبان
مصطفیٰ چساوے جدے کن وچ اذان میرا نبی پڑھے بھائی جان 22,000 دے لشکر دے نال علی اکبر ذبح ہو گیا اونو محمد قربان ہو گئے عباس دے بازو کٹ گئے ہتھاں دے اندر علی اصغر موجود آئی جدن ہرمل نے تیر ماریا میرے امام دے اس تخت جگر دے گردن دے اندر لگ کے آپ دے بازو دے وچ لگ گئے جدن خون دا فوارا نکلے میرے امام عرض کر دے مالک گواروی علی اکبر بھی تیرے نام تو قربان کر دیتا علی اصغر دی قربانی بھی قبول کر لوی بھائی جان پھر 20,000 یا 22,000 انہاں دے مقابلے دے اندر تن تنہا میرے نبی دا شہزادہ جڑا دوران نماز کنڈ تے بہ جاوے رب العالمین آرڈر کر دے سونیا سجدہ لمبا کر قیام لمبا کر رکوع لمبا کر اے میرے حبیب جناب دی کنڈ تے حسین بہ گیا حسین چڑھیا بھی مرضی نالے اس اترنا بھی مرضی دے نالے جدی خاطر نبی دا سجدہ طویل ہو جائے میرے امام فرمایا لوگوں جلدی نہ کرنا میں بیٹے قربان کرائے میں اللہ دی رضا تے راضی ہوں میرے بھانجے قربان ہوئے میں رب دی رضا تے راضی ہوں میرا کڑیل جوان عباس دے بازو کٹ گئے میں رب دی رضا تے راضی ہوں آؤ ہن بھی حسین کلوں معافی مانگ لو حسین جنت دیون واسطے تیار کھڑے فرمایا میں او حسین جڑا ضد کر جاواں رب جوڑے جنت وچوں گھر دے میں او حسین جڑا نانے دے کندھے تے بیٹھ کے نماز پڑھن جاواں میں او حسین جنوں نبی اپنی زبان چسائے جدے جوڑے جنت وچوں آویں جنوں فاطمہ لوری دے تے قرآن پڑھے آٹا گنے تے قرآن پڑھے لیکن بھائی جان رب فرما رہے فی قلوبہم مرض فزادہم اللہ مرضا اللہ فرمائندا ہے انہاں دے دلاں دے اندر مرض موجود آئی میں مرض بدھا رہا ہوں پیسیاں دے بندے ہیں میرے امام فرمایا جنوں اپنی تلوار تے مان ہوئے جنوں اپنی پہلوانی تے مان ہوئے آوے علی دے لال دا مقابلہ کرے بھائی جان بڑے بڑے پہلوان آئے سبحان اللہ لیکن علی دلال کا کون مقابلہ کرے جو آندا گیا میرا امام فنار کردا گیا کدی میمنہ تے حملہ کر دیں لاشاں گردیاں کدی میسرہ تے حملہ کر دیں لاشاں گردیاں ابن زیاد پکاریا جویں زہرا دا پتر لڑ رہے اے 22,000 مک جاونے شبیر گرن والا نے بھائی جان پھر مندر بدلیا ہر طرفوں تیر دی بارش کداؤں نیزے کدائیں تیر کدائیں تلواراں 121 زخم میرے امام دے جسم تے تیران دے لگ گئے 38 زخم یا 36 زخم تیر اور نیزیاں دے لگ گئے جسم مبارک زخماں تو چورو چور لباں چو خون آرے جبینے نیال چو خون آرے ہتھاں چو خون آرے اس عالم دے وچ میرے امام فرمایا ذرا ٹھہرو شبیر قرآن بھی پڑھنا چاہتا ہے رب دی نماز بھی پڑھنا چاہتا میرے امام نے سر مبارک سجدے دے اندر رکھیا سبحان ربی العالی سبحان ربی العالی تسبیحاں پڑھ دے جا رہے ہیں خنجر چارے
تیر چل رہے نیزے چلتے پین شمر لائن بولیا حسین جلدی کر میں انعام لونے میرے امام عرض کر دے مالک بے نیاز جو ہوئوں سر ایک بڑھائے انعام لون والے بندے دو بڑھائے نہیں اس گردن کٹنی ہے انعام لونے میں گردن کٹاونی ہے انعام لونے اس یزید کلو انعام لونے میں سونے رب کلو انعام لونے گردن کٹ گئی میرے امام دی دلیل فتح تو دیکھ شبیر کے قاتل کی کہ جس سر کو چکانے آئے تھے اسی سر کو اٹھا کے چلے دنیا کے سب یزید اسی غم میں مر گئے سر مل گیا حسین کا بیعت نہیں ملی وہ بیعت منگ دیا میرے امام فرمایا اے ہاتھ پاک یزید ناپاک یزید دا جسم بھی ناپاک او دا ہاتھ بھی ناپاک حسین بھی پاک حسین دا جسم بھی پاک حسین دا ہاتھ بھی پاک حسین گردن کٹائے گا ناپاک پلیت دے ہاتھ وچ اپنا پاک ہاتھ نہیں دے گا میں توڑ اس بازار سے گزریا کوفے دا بازار ہے شام دا دمشق دا وردیاں پا کے بندے خاموش کھڑے ہیں نیزے دی نوک کتے میرے امام دا سارا ہے زبان بند کوئی نہ اتنے تے سر درد ہو جائے تو بندہ فیصلہ نہیں کر سکتا شوگر لو ہائی ہو جائے بندہ جے حجی گل نہیں کرنی قربان جاواں زہرا دی تربیت تو جن گردن کٹا کے نیزے دی نوک کتے رب دا قرآن پڑھے آخری شعر سنو تو پھر ختم پڑھی پچھنا کتی بطول تو رتبہ حسین کا جڑا شبیر دے نال ہاتھ چاہ کے سبحان اللہ پچھنا کتی بطول تو رتبہ حسین دا نیزے تے چاڑی سنو دشمن ہے